اچھا اندازہ فرماؤ اے اصحاب کاف ہیں جنہ دے نامہ دے اندر اتنی برکت ہے، انہاں دے سب نام لکھ کے جنہ والے بندے دی پیچھے پاؤ کو جن چھوڑ ویندے جو فصل وچ پاؤ تاں فصل والے بیٹھے ہو سو تساں وہی بہے پیالے فصل وچ پہنچا تاں فصل دا کیڑا چھوڑ ویندے اندازہ فرماؤ اے پچھلے امتاں دے اولیاء ہیں تے غوث اعظم دے نام وچ کتنی برکتاں ہو سن سبحان اللہ سبحان اے اونچا دار کو سبحان اللہ اچھا ولیاں کو جڑے منیندے ہو آکو سبحان اللہ باقیاں نے کو چھٹی ہے جڑے ولیاں کو منیندے ہو گج کے آکو سبحان اللہ چلو نوجوان چپ رہا بڈھڑے آکو سبحان اللہ کیونکہ نوجوان تا میچ تے لوے نے نا انہوں نے دوسرا ذکر مصطفیٰ دے آکو سبحان اللہ سبحان اے پچھلے امتاں دے اولیاء دے نام جتنی برکتاں ہیں تے غوث پاک دے نام داتا علی حجویری دے نام سلطان باہو دے نام صدیق اکبر دے نام فاروق اعظم دے نام عثمان غنی دے نام مولا علی دے نام حسنین کریمین دے نام کتنی برکتاں ہو سن یہ برکتاں حاصل کرنے والے بنو تو انشاءاللہ برکتاں ڈاڈیاں اللہ